امریکہ اور ایران دے درمیان جیہڑی ایہہ جنگ ہے، ایہہ انتہائی خطرناک موڑ ہے جیہدے اتے آ گئی ہے۔ ویسے تاں ایہدے وچ کئی خطرناک موڑ آئے، لیکن ایہہ والا موڑ انتہائی ڈاڈھا ہے، کیونکہ حالات اینے زیادہ خراب ہوندے پئے ہے کہ دنیا ہن خود خوف نال کمبدی پئی ہے۔ اور ایہہ صرف اک علاقائی کشیدگی نہیں رہی ہے کہ ایہہ ہن پوری دنیا واسطے بن گئی ہے خطرے دی گھنٹی۔ امریکہ اور ایران نے بالکل ہن آمنے سامنے آ گئے نیں اور فضا دے وچ جنگی جہاز مسلسل نیں۔ سمندر دے وچ وی خوف ہے اور زمین دے اتے وی بارود ہے۔ صورتحال ہر لنگھدے ہوئے لمحے نال مزید بھیڑی ہوندی پئی ہے، خوفناک ہوندی پئی ہے، ڈراؤنی ہوندی پئی ہے۔ سوال ایہہ ہے کہ کی ایہہ صرف کوئی دباؤ دا کوئی ٹیکٹک ہیگا ہے یا جنگ دا کوئی نواں مرحلہ شروع ہو چکیا ہے؟ امریکی فوج نے ایران دے اتے مسلسل اک نہیں، دو نہیں، تن نہیں، بلکہ 10ویں رات وی شدید فضائی حملے کیتے ہے۔ آسمان توں اگ برسدی پئی ہے۔ بارود دے دھماکیاں نے ایرانی سرزمین نوں ہلا کے رکھ دتا ہے۔ ایون کہ جیہڑے امریکی سینٹرل کمانڈ نے، اوہنے تصدیق کیتی ہے کہ ایہناں دے جنگی طیاریاں نے ایران دے فوجی کمانڈ سینٹرز دے اتے بمباری کیتی ہے۔ ایرانی بحری صلاحیتاں نوں اسیں تباہ کر دتا ہے، ایہہ دعوے کیتے جا رہے نیں۔ میزائل اور ڈرون لانچنگ سائٹس نوں نشانہ بنایا گیا اور ایران دا ایئر ڈیفنس سسٹم وی مکمل طور دے اتے بمباری دی لپیٹ دے وچ ہے۔ پینٹاگون نے دعویٰ کیتا ہے، اوہنے دعویٰ کیتا ہے کہ ایہہ حملہ طے شدہ منصوبے دا اگلا مرحلہ سی، یعنی اسیں پہلے توں کوئی پلان بنایا ہویا سی، ایہہ اوہدا اگلا مرحلہ سی۔ لیکن کی واقعی ایران ایہناں حملیاں توں ڈر جائے گا اور ڈر کے امریکہ دے اگے نیواں ہو جائے گا؟ کی ڈر کے آپدے گوڈے ٹیک دے گا، یا فیر سمجھ لو کہ تباہی دا اک نواں چیپٹر شروع ہو گیا ہے اور اوہدا ہو گیا ہے آغاز؟ اس خوفناک جنگ دے کر کے، ایہدے باوجود آبنائے ہرمز جیہڑی ہے، اوہدے وچ تجارتی جیہڑے جہاز نیں، اوہ لنگھدے پئے نیں۔ سینٹ کام دا ایہہ دعویٰ ہے کہ مئی توں لے کے ہن تک تقریباً 900 تجارتی جہاز محفوظ ہی لنگھے نیں اس آبنائے ہرمز دے وچوں۔ امریکی فورسز نے ایہناں تجارتی جہازاں نوں سیکیورٹی دتی ہے اور سینٹ کام نے واضح کیتا ہے کہ اوہ سمندری حدود نوں کھلا رکھن دے واسطے مکمل طور دے اتے تیار نیں۔ اچھا، ویسے بندہ ایہناں کولوں پچھے کہ تہاڈا نہ کوئی لینا، نہ کوئی دینا، تسیں کون جی؟ میں آکھیا جی خواہ مخواہ، ایہہ خواہ مخواہ تیار نیں۔ جناب، اگر کسے نے، اوہ کہندے نیں کہ رکاوٹ پائی، امریکی کہندے نیں کہ اگر کسے نے رکاوٹ پائی تاں فیر اسیں اوہنوں سخت جواب دیواں گے۔ لیکن کی اس جنگ دے ماحول دے وچ سمندری راستے واقعی محفوظ رہ سکدے؟ عمان دے علاقے دے قریب اک آئل ٹینکر دے اتے حملہ ہو چکیا ہے۔ نامعلوم جیہڑی سمت ہے، اوتھوں آؤن والے میزائل نے ٹینکر نوں نشانہ بنایا ہے اور اس واقعے نے دنیا بھر دیاں منڈیاں دے وچ اک تھرتھلی پا دتی ہے۔ جناب والا، اگر آبنائے ہرمز مکمل طور تے بند ہو گئی تاں فیر کی بنو دنیا دا؟ دنیا دا کی بنے گا؟ دوجے پاسے ایہہ جنگ امریکی فوج نوں وی بہت بھاری پیندی پئی ہے۔ ویسے پھس تاں گیا ہے ویسے، لیکن مندا نہیں پیا۔ اتوں اتوں کہندا ہے کہ نہیں نہیں، میں ٹھیک ہاں، میں ٹھیک ہاں، اندر وچ وچالے چیکاں کوکاں ماردا ہے۔ پھس تاں امریکہ وی گیا۔ پینٹاگون واسطے حالات جیہڑے نیں، جنے اوہ دسدا ہے، اونے سوکھے نہیں رہے ہیگے۔ 2 ہفتیاں توں جاری اس شدید جنگ دے وچ تقریباً 100 امریکی فوجی زخمی ہو چکے نیں۔ 7 جولائی توں لے کے ہن تک امریکی فوجی جیہڑے نیں، مسلسل اوہناں نوں جانی نقصان چکنا پے رہیا ہے۔ اور پینٹاگون دے ترجمان دا ایہہ دعویٰ ہے کہ 96% زخمی فوجی علاج توں بعد دوبارہ ڈیوٹی تے آ گئے نیں۔ لیکن جیہڑیاں میڈیا رپورٹس نیں، تہانوں پتہ ہے کہ جیہڑا میڈیا دا کیمرہ ہوندا ہے نا، اک ہوندا باقی عام کیمرے، موبائلاں دے کیمرے نہیں۔ جیہڑا میڈیا دا کیمرہ ہے نا، جیہڑا اوہ لینز اوہدے وچ پیندا ہے نا، اوہدے کولوں کوئی وی خبر آسے پاسے تک ہی ٹس توں مس نہیں ہو سکدی۔ ایسے واسطے میڈیا رپورٹس دے وچ کچھ ہور ہی کہانی سنائی جا رہی ہے۔ نیویارک ٹائمز دے مطابق زخمی فوجیاں نے اصل اعداد و شمار جیہڑے نیں، اوہ جنے زخمی نیں نا، اونے نہیں اوہ کہندے۔ جیہڑے اصل زخمی نیں، اوہ جنہاں دی تعداد ہیگی ہے، اوہ چھپا کے رکھی جا رہی ہے۔ جنگ دے آغاز توں لے کے ہن تک 17 امریکی فوجی ہلاک ہو گئے نیں اور زخمیاں دی کل تعداد جیہڑی ہے، اوہ 430 توں وی زیادہ ہو گئی ہے۔ شمالی عراق اور اردن دے وچ وی امریکی اڈیاں نوں مسلسل نشانہ بنایا جا رہیا ہے۔ اردن دے وچ حملیاں توں بعد لاپتہ فوجیاں دی جیہڑی تلاش اے، اوہ وی جاری اے۔ اردن دے فوجی اڈے توں ملن آلے جیہڑے تباہ شدہ اجسام نیں، اوہناں دا جائزہ وی ایس ٹائم لیندے پئے اے۔ کی ایہہ جیہڑے امریکی جیہڑی عوام اے، اوہ آپدے جیہڑے جوان نیں، اوہناں دیاں لاشاں اور زخم برداشت کر سکے گی ویسے؟ صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نوں انتہائی سنگین نتائج دی دھمکی دتی اے۔ ڈونلڈ ٹرمپ دا کہنا اے کہ ایران نوں ہر امریکی فوجی دے قتل دی وڈی قیمت دینی پئے گی۔ امریکہ کہندا اسیں پچھے نہیں جانا ہیگا۔ امریکہ ہجے وی آپدی ہٹ دھرمی دے اتے قائم اے، کیونکہ امریکہ دی ہو گئی اے ایگو ہرٹ۔ تاں کر کے اوہ کہندا اے کہ اب تو اینا کچھ میرا ہو گیا، میری اک طاقت دی دھونس جمی ہوئی سی، اوہ ایران نے جیہڑی اے نا اوہ آسے پاسے کر دتی اے، ہن تاں میں پچھے نہیں ہٹنا۔ اوہنے آکھیا کہ جی امریکہ اب پیچھے ہٹنے والا نہیں ہے۔ اوہناں نے امریکی عسکری قیادت نوں واضح طور دے اتے صاف صاف نکوریاں، چٹیاں چٹیاں، وڈے حروفاں چ لکھیاں ہوئیاں ہدایتاں جاری کر دتیاں نیں۔ امریکی فوج نوں ہر قسم دے سخت ترین ردعمل واسطے اوہ کہندے نیں جی تیار رہنا اے، ایہدا حکم جاری کرتا اے۔ امریکہ نے آپدا سخت ترین موقف اپناندے ہوئے ہر حد پار کرن دا اشارہ دے دتا اے۔ سندے پئے نا، مطلب معاملات کافی سنگین ہو گئے ویسے۔ ایران نے وی امریکی دھمکیاں دے اگے جھکن توں صاف صاف انکار کر دتا اے۔ اوہنے کہیا کہ بھئی سوچیں وی نہ۔ ایرانی پاسدران انقلاب نے امریکی حملیاں دے جواب دے وچ خوفناک جوابی کارروائیاں کیتیاں نیں۔ بحرین اور کویت دے وچ قائم امریکی فوجی تنصیبات نوں خاک وچ ملان دا دعویٰ کیتا گیا۔ اوہناں نے کہیا جی مٹی دا ڈھیر بنا تا سی۔ بحرین دے شہر محرق دے وچ وی امریکی ریڈار اور ایئر ڈیفنس سسٹم مکمل طور تے تباہ برباد کر دتا اے۔ رفح دے مقام دے اتے وی نصب امریکی جیہڑا پیٹریاٹ میزائل سسٹم اے، اوہدے اتے بمباری کیتی گئی اے۔ دھوڑو دھوڑ ڈرونز اور میزائلز دی بارش کر کے امریکی دفاعی دیوار توڑ دتی گئی اے۔ کویت دے وچ قائم امریکی فوجی کیمپ عرفنجان دے اتے وی زمین دے اتے جیہڑا اوہ مار کرن جیہڑے میزائل نیں، اوہ داغے گئے نیں۔ کیمپ دے وچ موجود امریکی مواصلاتی اور سیٹلائٹ سسٹم نوں وی تباہ کرن دا دعویٰ کیتا گیا اے۔ ایرانی پاسدران انقلاب دا ایہہ کہنا اے کہ اوہناں دا مقصد دشمن دے دفاع نوں مکمل طور دے اتے مفلوج کرنا اے۔ اوہ امریکہ دے مزید وڈے حملیاں دا راہ جیہڑا اے، اوہ روکنا چاہندے آ۔ پاسدران انقلاب نے صاف صاف کہہ دتا اے کہ خطے دے وچ ہن امریکہ واسطے کوئی وی جگہ اینی جیہی وی نہیں بچی۔ اگر امریکہ دی فوج جیہڑی اے، اوہ مزید لاشاں چکن توں بچنا چاہندی اے، اوہ چاہندی اے کہ جی اسیں مزید لاشاں آپدے فوجیاں دیاں نہ چکیے، تاں اوہنوں چاہیدا اے کہ فوری طور دے اتے ایہہ جیہڑا خطہ ہیگا، ایہہ چھڈ کے تے چلی جاوے۔ ایرانی صدر مسعود پزشکیان نے آپدی قوم دے نال خطاب کردے ہوئے واضح طور دے اتے، جیہنوں کہندے نا دو ٹوک گل بات، اوہ کیتی اے۔ اوہناں نے آکھیا جی اسیں ایس ویلے امریکہ دے نال جیہڑا نا مکمل جنگ دی حالت دے وچ آں اور قوم نوں حقیقت پسند بننا پئے گا۔ اس سخت مزاحمت دے اثرات قبول کرنے پینے۔ ایرانی قیادت جنگ واسطے مطلب آخری حد تک وی جان نوں تیار نظر آندی پئی اے۔ اینے شدید تناؤ اور بمباری دے باوجود پس پردہ سفارتکاری اوہ وی چلدی پئی اے۔ جنگ دی اس ہولناکی نوں روکن واسطے ثالثی دیاں جیہڑیاں کوششاں نیں، تیز کر دتیاں نیں۔ ثالثاں نے دونوں فریقین نوں 10 دن دی عارضی جنگ بندی دی تجاویز بھیجیاں نیں کہ بھئی 10 کو دن تاں رک جاؤ نا، کی ہو گیا یار؟ اس جنگ بندی دا مقصد دونوں ممالک نوں مذاکرات دی ٹیبل دے اتے لیانا اے۔ بھئی 10 دناں واسطے ایہہ گولہ باری ہوئے گی بند اور وچ وچالے ایہناں دے نال گل بات ہوئے گی، ایہناں نوں مناؤن دی کوشش کیتی جائے گی دونوں فریقین نوں کہ بھئی ایہہ آ کے بہن اور آ کے گل بات کرن، تاکہ ایہناں نوں میز دے اتے لیائیے، تاکہ کسے وی عارضی یا مستقل معاہدے دے اتے کوئی گل بات ہو سکے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے اس گل دی تصدیق کیتی اے اور اوہناں دا کہنا اے کہ سفارتی جیہڑے راہ نیں نا، اوہ ہجے وی کھلے نیں، بالکل بند نہیں ہوئے۔ واشنگٹن دے اہم پیغامات ثالث ممالک دے ذریعے تہران پہنچدے پئے نیں اور دونوں فریقین تصادم نوں گھٹ کرن دے اتے وی جیہڑے اختیارات نیں، اوہدے اتے غور کردے پئے آ۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے وی آپدے اہم جیہڑا اک بیان دتا، اوہدے چ آکھیا اوہناں نے کہ اگر ایران آپدا رویہ بدل لوے، مطلب بندہ سوچے کہ یار بندہ، مطلب اک میری گل سنو نا، ہن میں کسے نوں جے کہواں کہ توں اپنے آپ نوں ٹھیک کر لا، نہیں تاں میں تیرے نال گل بات کردی آں، بھئی ایہہ تاں دھمکی ہو گئی نا یار۔ مطلب ایہہ کس طرح دی سفارتکاری؟ ویسے امریکہ نوں وی چاہیدا کہ گل بات کرن توں پہلے کوئی تھوڑا بہت سوچ ای لوے یار، تھوڑی بہت لہجے دے وچ نرمی دا آنا ضروری اے۔ اک ای جملے دے وچ اخیر اکھاں کڈھن والی دھمکی اے کہ ایران آپدا رویہ بدلے۔ بھئی کی کیتا رویے نوں بھئی؟ کی کر لیا رویے نے اوہدے؟ اوہناں نے، مارکو روبیو نے آکھیا جی ایران اپنا رویہ بدل لوے تاں فیر اسی سفارتکاری کرن واسطے جیہڑا نا اوہ اسی کر سکدے ہاں، سفارتکاری فیر ممکن ہے۔ بہرحال، امریکہ تہران دے نال گل بات کرن دے جیہڑے دروازے نیں اوہ بند نہیں کرنا چاہندا۔ وچوں وچ ایہہ وی ڈردا ہے، مندا وی نہیں ہیگا کہ میں ڈردا واں۔ بوہے وی کھلے رکھے ہوئے نیں تے آخر کہندا میں چھڈنا وی نہیں ہیگا۔ لیکن خبراں جناب والا ایہہ وی ہیگیاں نیں کہ مارکو روبیو دا ایہہ کہنا ہے کہ اگر ایران دے اتے، ایران دے وچ جیہڑے مذاکرات جیہڑے پسند گروہ نیں، اوہناں نوں کامیابی ملدی ہے تاں ایہہ اک پازیٹو سائن ہوئے گا۔ لیکن جدوں تک ایران رویہ نہیں بدلدا، امریکہ آپدے فوجی آپریشنز اور بمباری جاری رکھے گا۔ ایران دے اندر وی اختلافات دی گل بات جاری ہے۔ اک حلقہ مذاکرات دا حامی دسیا جا رہیا ہے، دوجا سخت موقف دے اتے قائم ہے۔ اوہ کہندا ہے کہ جی خون کے بدلے خون۔ معاشی دباؤ وی ودھدا پیا، پابندیاں وی اثر انداز ہوندیاں پئیاں نیں، عوامی مشکلات وی اک حقیقت ہے۔ تاں فیر سوال ایہی ہے کہ کی جنگ رکے گی یا نہیں رکے گی؟ کی 10 دن دی ایہہ جنگ بندی ہے، ایہہ واقعی ممکن ہے یا نہیں ہے، یا صرف اور صرف اک ٹائم جیہڑا گین کرنا ہے اوہدی کوشش کیتی جا رہی ہے؟ دنیا دیاں نظراں ہجے وی آسے پاسے نہیں، بلکہ آبنائے ہرمز دے اتے ٹکیاں ہوئیاں نیں، خلیج دے اتے نیں، واشنگٹن دے اتے نیں، تہران دے اتے نیں۔ اک غلط اندازہ، اک وڈا حملہ، اک فوجی ہلاکت اور صورتحال درہم برہم۔ ایہہ صرف دو ملکاں دا تنازعہ نہیں ہے، ایہہ عالمی امن دا امتحان ہے، ایہہ عالمی معیشت دا خطرہ ہے اور ایہہ توانائی دی سپلائی دا مسئلہ ہے۔ ایہہ پورے خطے دے مستقبل دا سوال ہے۔ اج جنگ دے بادل بالکل کالے شاہ ہوندے پئے ہے، میزائل بالکل تیار کھڑے نیں، ڈرون جیہڑے نیں اوہ فضا دے وچ پہلے ہی پھردے پئے ہے، بحری راستے دباؤ دے وچ نیں، لیکن سفارتکاری بھاویں آخری ساہواں دے اتے لیکن زندہ ہے۔ نبض چلدی پئی ہے سفارتکاری دی، لیکن ٹائم بہت گھٹ ہے۔ ایہہ جنگ کس موڑ دے اتے جا کے رکے گی؟ کیونکہ جیہڑا ایہہ جنگ دا جیہڑا موٹر وے بنیا ہویا ہے، ایہدے اتے موڑ تاں کئی خطرناک آ گئے ہے، لیکن کوئی سٹاپ تاں ہوئے گا نا، کوئی ریسٹ ایریا تاں ہوئے گا نا، کتھے رکنا ہے ایہنے؟ اور کی سفارتکاری جیہڑی ہے، ایہہ جیہڑا بارود ہے اور جیہڑی ایہدی بو ہے، ایہنوں ختم کرے گی؟ یا دنیا اک ہور عالمی تباہی ول جائے گی؟ جاندی تاں پئی ہے ویسے۔ اگر ایہہ تصادم نہ رکیا تاں فیر ایہدا انجام جیہڑا ہے نا، اوہ صرف اور صرف مینوں تباہی نظر آندا پیا۔ اللہ نہ کرے کہ ایہہ تباہی ہووے۔ پریشان نہیں ہونا، حالات بہتر ہو جان گے۔